نحمد و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب دے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ نا اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے سچ کہن سچ سنو سچ تے عمل کرنا سچیاں دے نال رہن دی توفیق عطا فرمائے۔ پیغام قرآن و سنت فقہ تصوف نو دنیا دے ہر انسان تک پہنچاؤن اور انہاں دی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے۔ قرآن علیہ السلام نو غلبہ عطا فرمائے، کافراں منافقاں دجالیاں افلاطونیاں اور اسلام دشمن قوتاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ مرد دم کلمہ طیب نصیب فرمائے، قبر و حشر دی ذلت اور رسوائی تو بچائیں۔ دوام قلب ذکر و حضور دا کمال عطا فرمائے، سچا حسینی بن کے ہر لمحہ اپنی صحبت رہن والا ہر اپنے عشق نہ سرشار ہو کے قلباً تابد اپنی سونی پاک ذات ڈوبا رہنے والا بندہ بنائے۔ غزوہ ہندہ سے سب کچھ قربان کرن اور عملوں نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے۔ اسلام پاکستان پاک فوج اور عالم اسلام دی حفاظت فرمائے۔ بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا بے غرض پیدا کرنے والا انہاں واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائے۔ اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائی، ساڑے دلاں دیاں نیک جائز شرعی مراداں پوریاں فرمائے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ قابل صد احترام موضوع سامعین آئیے درس صفحہ دا موضوع علی اللہ راجینا اللہ والے وچوں ایک بڑے اللہ والے حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ دی تعلیمات دے بارے کچھ عرض کران گے۔ قرآن حکیم دی سورہ یونس دی 62ویں پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا۔ ہند بھی رب سونے فرمایا کہ یاد رکھو کوئی شک نہیں میرے دوست نہ کو خوف ہوئے گا نہ غمگین ہون گے۔ اس آیت کریمہ دے اندر اللہ سونے نے اپنے دوستان دی اولیاء اللہ دی شان بیان کیتی ہے، میرے دوست میں دا دوست اور انہاں میرے نہ دلوں دوستی لائی ہے، پھر میرے نہ یاری لاؤن دا حق ادا کیتا، یعنی تمام شیطانی پروگراماں چوں نکل گئے، نہ قابل واپسی ارادے نہ کشتیاں پھونک کے میری طرف آئے، سچی توبہ کیتی، قرآن و سنت دی روح دے مطابق عمل کیتا، پھر میرے سچے دوست اولیاء اللہ صحیح القدہ زندہ دل مردہ نفس متقی سرفروش بت شکن بدعتاں رخصاں تعویلاں شیطانی رسم و رواجاں آستانہ دے دشمن سچے علماء و مشایخ دی خدمت حاضر ہو کے انہاں کو قرآن و سنت فقہ تصوف دا ضروری علم حاصل کیتا، انہاں کو روحانی تربیت تعلیم و تربیت حاصل کر کے انہاں کو نورانی توجہات لے کے اپنے اندروں نورانی کیتا، تے پھر دی روح نے جسم جو نکل کے میری بارگاہ تک رسائی حاصل کیتی، میں نے دی صدق سچائی دیکھی تے انہاں میں اپنے دیدار دی نعمت عظمت دولت کبریٰ عطا فرمائی۔ میرے سچے دوست ہے جنہاں دنیا کو خوف ہے نہ انہاں نوں آخرت کسی طرح دا کوئی غم ہوئے گا۔ حضرت خواجہ میر خسرو رحمت اللہ علیہ افضل الفوائد دے اندر لکھ دینے کہ میں اپنے پیر و مرشد حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی رحمت اللہ دی خدمت اقدس چ حاضر ہویا تے مینوں آپ دی قدم بوسی دی دولت نعمت سعادت اور شرف حاصل ہویا۔
تے دیگر علماء مشائخ اور درویش آپ دی خدمت اقدس حاضر سی تے آپ نے اپنی زبان مبارک فرمایا کہ میں تفسیر کشاف دے اندر لکھیا دیکھیا کہ جدوں کوئی شخص اپنے تے رحم کردا ہے اور دی عمر دے 3 سال باقی نے تے اللہ سونا 30 سال ہور زیادہ کر دیندا ہے۔ اگر کوئی اپنے اقربا نال قطع تعلق کردا تو حکم اللہ سونا فرماوندا ہے لوح محفوظ تو یہ نام مٹا دیو اور یہ عمر دے سال جڑے وہ کٹ کر دیو، یعنی خلق خدا تے مہربانی کرنی چاہیے بقول شاعر کہ کرو مہربانی تمہارے زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر۔ پھر آپ نے اپنی زبان بارش میں فرمایا کہ بیمار پرسی کرنی چاہیے۔ بیمار پرسی شرط یہ ہے کہ جدوں کوئی بیمار ہوئے تے 3 دن بعد وہ بیمار پرسی نوں جانا چاہیے اور وہ کو جدوں تو کوئی جائے تو انہوں نصیحت کرنی چاہیے کہ جس بندے تو نہ اللہ سونا محبت نہیں کرتا انہوں بیماری بھی مبتلا نہیں کرتا۔ یہ ساتھ صرف اس شخص نوں حاصل ہوندی ہے جنہوں بیماری وچ مبتلا کیتا جاندہ ہے اور یہ بیماری گناہ دا کفارہ ہوندی ہے۔ پھر آپ نے فرمایا کہ میں صلوات مسعودی دے اندر لکھیا دیکھا کہ جڑا شخص سے بیمار دی بیمار پرسی واسطے جاندا اللہ سبحانہ حکم فرماوندا ہے نامہ مال 70,000 نیکیاں لکھو، فرشتیاں نوں حکم ہوندا ہے اور 70,000 بدیاں تو دور کر دے اور ہر قدم دے بدلے 1 سال دی ادا دی آباد دا ثواب لکھو جیدے وچ دن نوں روزہ رکھنا اور رات نوں کھڑے ہو کے عبادت کرنا شامل ہوئے۔ پھر آپ نے فرمایا کہ جدوں بیمار دے کول جاؤ تو انہوں صدقہ دینے دی ترغیب دیو، اس واسطے کہ حدیث پاک چاہے کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم فرماندے صدقہ دینا صاحب صدقہ تو بلا ٹل جاندی ہے اور ثواب وچ بھی کمی نہیں آتی، صدقے نال غضب الہی دور ہوندا ہے اور یہ گناہاں دا کفارہ ہے، یہ عوض بھی اللہ سونا دیندا ہے۔ پھر فرمایا کہ میں اپنے پیر مرشد حضرت خواجہ بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ زمانے مبارک چوں سنیا کہ مال زکوٰۃ دے کے جمع کرو اور بیماری نو صدقہ دے کے رد کرو، کیونکہ صدقہ تو بہتر اور کوئی علاج نہیں۔ پھر آپ نے اپنی زبان بارشوں ایک شعر پڑھیا جدا مفہوم یہ ہے کہ اگر تسی نہ ہوندے تے اسی سانو عشق دی پہچان نہ ہوندی، اگر عشق نہ ہوندا تے اسی تینوں نہ پہچان سکدے۔ پھر آپ نے فرمایا کہ شیخ شہاب الدین سہروردی رحمۃ اللہ علیہ مونس العشاق دے اندر لکھ دے نے کہ سب تو پہلے اللہ سونے جڑی چیز پیدا کیتی وہ دا نام عقل ہے اور اس گوہر نو اللہ سونے 3 صفتاں عنایت کیتیاں۔ اول اللہ سونے دی پہچان، دوسری اپنے آپ دی پہچان، تیسری او دی شناخت ہے جڑی نہیں سی۔ پھر آپ نے ارشاد فرمایا کہ جدو حسن نے اپنے آپ کو دیکھا تو اپنے تئیں بڑا عمدہ پایا، اس لئی کہ انہوں خوشی ہوئی اور مسکرایا۔ پھر آپ نے اپنی زبان بارش ارشاد فرمایا کہ جدو حضرت آدم علیہ السلام نے 40ویں صبح دے آغاز دے وچ آنکھ کھولی اور آپ دی نگاہ عشق تے پئی، عشق دی زمبش نال ہی بہشت نوں لت مار کے اس ویرانے جا گئے۔ پھر آپ نے آپ دیدہ ہو کے فرمایا کہ ہاں ٹھیک ہے، بہشتی باغ و محلات دے وچ عشق دا سبق نہیں پڑھیا جاتا، عشق تدوں ہی ثابت ہوندا ہے جدوں ویرانے چ وحشت دا آوارہ بن جائے۔ پھر آپ نے فرمایا کہ جڑی بلا
ਲੋਕਾਂ ਤੇ ਨਾਜ਼ਲ ਹੁੰਦੀ ਆ, ਅੱਖ ਦੇ ਸਬਬ ਹੁੰਦੀ ਆ। ਨਿਮਤ और ਮੁਸੀਬਤ ਦੋਨੇ ਅੱਖ ਵਿੱਚ ਰੱਖੀਆਂ ਗਈਆਂ ਨੇ। ਫਿਰ ਆਪ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਕਸੋਲ ਅੰਬੀਆ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਦੇਖਿਆ ਕਿ ਦਾਊਦ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੇ ਜੋ ਕੁਛ ਦੇਖਿਆ ਸੋ ਦੇਖਿਆ। ਆਖਰਕਾਰ ਇੰਨਾ ਰੋਏ ਕਿ ਰੁਖਸਾਰ ਮੁਬਾਰਕ ਦਾ ਗੋਸ਼ਤ ਪੋਸ਼ਤ ਗਲ ਗਿਆ। ਵਜ੍ਹਾ ਪੁੱਛੀ ਤੇ ਫਰਮਾਇਆ ਕੀ ਕਰਾਂ, ਅੱਖਾਂ ਨੇ ਨਾਕਾਬਲੇ ਚੀਜ਼ ਨੂੰ ਦੇਖਿਆ। ਸੋ ਇਹਨਾਂ ਅੱਖਾਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਮਗਫਰਤ ਦਾ ਲਿਬਾਸ ਪਹਿਨਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ ताकि मेरी वो जिल्लत दूर कर दें और अल्लाह सोना अपने फजल व करम ना मैनू बख्श दे। अज की सारी गुफ्तगू और हज़रत ख्वाजा निज़ामुद्दीन औलिया रहमतुल्लाह तालीमात का मुख्तसर खुलासा है कि सानू चाहिए अपने हवास की कड़ी निगरानी करिए, खसूसन अखां की, कि नेमत मुसीबत इन अखां तो ही निकलती है। तो अपने हवास की कड़ी निगरानी करिए ताकि, क्योंकि हवास ही ज़राए इल्म है, इन्हां दे जरिए ज़हन तक पैगामात पहुँचते हैं, मैसेज पहुँचते हैं। दिमाग अगे काम शुरू करता, ज़हन अगे काम शुरू करता। तो सानू चाहिए कि बीमारां दी बीमार पुरसी करिए, इश्क मौला दी नेमत नूं कमाल ते पहुँचाइए और अकल जिस मकसद वास्ते अल्लाह सोने दित्ती है वो मकसद हासिल करिए। तो अगर अकल रब सोने नहीं पहचानती, अपने आप नहीं पहचानती, दुनिया नहीं पहचानती और मास वालों को मुँह मोड़ के अल्लाह की तरफ राग़ब नहीं होंगी, तो फिर अकल यार है जिहदे बारे डॉक्टर अल्लामा इकबाल फरमाते अकल यार है 100 बेस बदल लेती है। इश्क बेचारा मुल्ला ना काजी ना हकीम, गुजर जा अकल से आगे के ये नूर चिरागी राह मंजिल नहीं है। तो सानू चाहिए कि रूह ईमान हासिल करिए। वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह, कुरान पाक रब सोने फरमाया मुसलमान ईमान वाले उहदे रब सोने जिन्होंने इश्क करते हैं। ते सिला रहमी करिए, क्योंकि रहम जिहड़ा करदा खलके खुदा ते उहदी उम्र वधी अल्लाह पाक वधा दिंदे ने, उहनूं बरकत अता फरमाउंदे ने। ते जिहड़ा खलके खुदा नूं दुख दिंदा है, अज़ियत दिंदा है, उहदी उम्र घट जांदी है, वो बेबरकती उहदे पैदा हुंदी है और रंगा रंग जिस्मानी नफसानी बीमारियां मुबतला हो जाता है। इस वास्ते चाहिए मखलूक खुदा दे उत्ते रहम करिए। कदे भी किसी भी तरह अपनी जुबान ना अपने रवैये ना किसी भी नूं दुख ना दईए, ना किसी इंसान नूं ना किसी जानवर नूं। ते बीमार पुरसी करिए, ते बीमारां नूं सदके दी तालीम दईए। सदका रद्दे बला आ, इतना बलावां टलदियां कुरान व हदीस के अंदर मौजूद है चीज़ा। और माल की ज़कात दईए ज़रूर, लेकिन सच्चे दरवेशां नूं हुक्म है कि सब कुछ अल्लाह राज कुर्बान कर दे ताकि ज़कात देने की नौबत ही ना आए। तो सच्चे अल्लाह वाले इस वास्ते कुरान सुन्नत की रूह ते अमल करते हैं, जिवें सच्चे औलिया अल्लाह ने किया। और यही सच्चे अल्लाह दोस्त है जिन्हां दे बारे रब सोने फरमाया कि इन्होंने ना दुनिया को खौफ है ना आखिर किसी तरह का कोई काम होएगा। अगर असी भी चाहते हैं अल्लाह सोने के दोस्त हैं सब शामिल होइए, जमात औलिया च दाखिल होइए, उशाकान मौला दी सफ च शामिल होइए। तो सानू भी चाहिए नफ्स शैतान दुनिया दे पुजारियां दजालियां अफलातूनियां इस्लाम दुश्मन कुव्वतां गुमराह जहन्नमी फिरके फिरकियां टोलियां दे नफसानी तबलीगी नसाबां और 2 नंबर गैर शरा अफलातूनी दजाले जादूगर नजूमी बाबियां के प्रोग्रामों चो निकलीए। और इदा निकलीए कि कोशिश भी करिए तो मां सुआ अल्लाह का ख्याल ना आवे, फनाओ नेस्ती जमीयत दा कमाल हासिल करिए। तो फिर सच्ची तौबा करिए, कुरान सुन्नत दी रूह के मुताबिक अमल करिए। अल्लाह सुन दे सच्चे दोस्त सच्चे औलिया अल्लाह सही उलकिदा जिंदा दिल मुर्दा नफ्स मुत्तकी सरफरोश मुतशक्कन मशाइख की खिदमत हाजिर हो के उन्होंने को कुरान सुन्नत फ़िक़्ह तसव्वुफ़ का ज़रूरी इल्म हासिल करिए, रूहानी तालीम और तरबियत हासिल करिए। खुशकिस्मत और शख्स जिन्होंने इन्होंने सच्चे उलमा मशाइख की ज़ियारत सोबत और खिदमत नसीब होंदी है, क्योंकि ये सच्चे अल्लाह वाले अल्लाह पाक की निगाह खास चुनते हैं। इन्होंने हर वेले अल्लाह पाक के अफाली सिफाती ज़ाती अनवार तजलियात बरसते रहते हैं।
سانو چاہیے انہاں دی صحبت صحبت مولا دی نعمت حاصل کریے، انہاں کو روحانی تعلیم و تربیت حاصل کر کے اپنے اندر نورانی کریے، پھر اپنے پیر و مرشد کو اسم اعظم کا ذکر قلبی حاصل کریے، تو اپنے پیر و مرشد کو اپنے دل دے اندر نوری جاگ لوائیے، الف اللہ چمڑی دی بوٹی لوائیے، یعنی توحیدی محمدی نور نسبت اپنے اندر القاء کروائیے، انہوں ایکسیپٹ کر لیے، انسٹال کر لیے اپنے اندر، تاکہ نور توحید ساڑھے ذات و باطن دی ہر لہر چ رچ بہ جائے، ساڑھے جسم دے ہر سیل دی ہر ایٹم دی ہر لہر دے اندر سما جائے، تاکہ ہر ظلماتی لہر اندروں جل جائے، کیونکہ ظلماتی لہریں ہیں جڑیاں انسان نو جسمانی روحانی نفسیاتی بیماریاں ہی مبتلا کر دیاں، ماسوا اللہ چلے جاندیاں، شیطان دا پجاری بناؤندیاں نے اور خواہشات نفسانی دے پیچھے لاؤندیاں نے۔ تے اس واسطے سانو چاہیے اندروں ہر نورانی ظلماتی لہر نو جلائیے تاکہ اندر نورانی ہوئے، پھر اپنے پیر مرشد دی زیر نگرانی مصنون ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت کریے، کیونکہ نبوت دا بوا بند ہو چکا اور ولایت دا کھلا ہے، ولایت دا آخری کمال ہے دیدار مولا۔ تو سانو چاہیے نور عمل قرآن و سنت، نور دوام قلب ذکر و حضور، نور فقر محمدی، نور عرفان الہی، نور عشق الہی، نور قرب الہی صلی اللہ علیہ وسلم نال اپنے اندر نورانی کریے، تاکہ روح جسم چوں نکل کے باطن سر و پرواز کردے ہیں کچاری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے حاضر شرف حاصل کرے، پھر آپ صلی اللہ علیہ وسلم میں مدنہ حضوری خدا جا کے دیدار مولا دی نعمت حاصل کریے، جو ساری زندگی دا مقصد ہے۔ قرآن کریم کی رب سنے فرمایا الا ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ قرآن پاک سورہ نسائی رب سنے فرمایا اللہ سنے دیدار دی تمنا آرزو رکھ دے، انہوں اللہ سنے دا دیدار ضرور ہوئے گا۔ قرآن پاک کی رب سنے فرمایا الا ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ اللہ دی بارگاہ تک رسائی انسان دی فطرت، اللہ سونا انسان دی حقیقت ہے۔ ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرما دے عجب نہیں کہ خدا تک تیری رسائی ہو، تیری نگاہ سے پوشیدہ آدمی کا مقام، پرے ہے چرخے نیلی فام سے منزل تیری، ستارے جس کی گرد راہ وہ کارواں تو ہے۔ خدا نے پھر سے بھیجا پیغام اپنے بندوں کو، میں کنز مخفی ہوں کوئی مجھے تلاش کرے، تو دید کا جو شوق دو آنکھوں کو بند کر ہے، دیکھنا یہی کہ نہ دیکھا کرے کوئی۔ قرآن کریم بھی رب سونے فرما میں تھوڑی شاہ رغبتوں میں نیڑے ہوں، میں تھوڑے نفساں سے تسی کیوں غور نہیں کرتے، وَهُوَ مَعَكُمْ، میں تھوڑے نال ہاں، تسی جدھر بھی رخ کرو گے فَثُمَّ وَجْهُ اللَّهُ، ادھر اللہ دا رخ ہے۔ بقول شاعر کے نہ مسجد وچ نہ مندر وچ لب رب نو اپنے اندر وچ۔ حضور خواجہ غلام فرید کوٹھ میٹھن والے فرماندے یار تا تیرا تیرے اندر وسدا تن میں پین پلیکھے، تو غلام فرید ابو یار دے مریے سونا دیکھے یا نہ دیکھے۔ حضرت بابو شاہ رحمۃ اللہ علیہ فرماندے ٹونڈ دی پھر میں جنگل بیلے رنجن یار بکڑ وچ کھیلے، رب اساں تو وکھ نہیں پر دیکھن والی اکھ نے، کیونکہ اللہ سن دا دیدار باطنی اکھاں نہ ہوندا، جب تک ظاہری حواس معطل نہیں ہون گے باطنی حواس بیدار نہیں ہون گے، کیونکہ ساڈا جسم ٹائم سپیس کسے عقل ماضی حال و مستقبل دا قیدی ہے، لیکن عالم امر دے نوری باطنی لطائف نشاواں تو آزاد ہے۔ سانو چاہیے اپنے اندر نورانی کریے روح ایمان نہ۔ قرآن پاک ہی رب سنے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، مسلمان اور رب سنے جنہوں نے عشق کر دینے، ففروا اللہ، دوڑو اللہ طرف، تاکہ دید مولا دی نعمت حاصل ہوئے۔ اللہ سنے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سنے اسدا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شان دا صدقہ ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرما، توبہ تن نصوح دی توفیق عطا فرما، اپنی دائمی تجلی حضور یاد دار عطا فرما۔ اللہ نبی وارث، اللہ بس باقی حوث وما علینا الا البلاغ۔